اصغر نو ہستاں دے چار کے ترن لگے نے بہن آ کے پیاری پہ گئی ہے بابلا میرا ویر مینو لج کے ویکھ رہے دے پیا لگدا ہے جویں آخری وار میرے بابے مینو پتر نو ملانا ہے سیدہ سکینہ ویر اصغر نو 6 ماہ دے بلال نو سینے نال لا لیا انشاءاللہ مرن ویر سے تے نہ ہون لیوانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا بہن ودیا پہ کر دی برائے اصغر نو فرمایا دیئے آخری وار راج کے بھڑلا مڑے اس کوئی نو یونا شہر بانو میرے باب لیلا حسین فواد دے کوڑوں بچڑے نو لے آئے تھوڑی دیر گزری ہے شمس نظر میں کیویں سناواں 6 مہینیاں دا اصغر وجود نکائے 12 کلو دی پرچی حسین دے پتر چلا گئی ہے حسین دے پتر دا سینہ چیر چلیا سو پرچی کٹ کے میرا حسین مدینے والے منہ کر گیا نانا ہن راضی ہے جڑیاں باہر سرسویاں سجدے میں جب بیٹھ کے حسین پڑھائیاں آئیاں میں ایک دم مل پا چڑے آئی جڑے پیدل چل کے دا سکتے آئے میں ٹورے نہیں جڑے ہتھاں دے جان والے آئے حسین ہتھاں دے جا کے ٹوری جان گئی جڑے گھوڑیاں دے بن والے آئے میں ہتھاں دے جا کے ٹورے نہیں گھوڑیاں دے بغائی میرے ویر حسین نے علی اصغر نو سینے نال لایا انا للہ کے راجعون اور میرے ویروں اللہ کرے انشاءاللہ کسے بہن دا ویر نہ ٹر جاوے سونا نے بیٹا تھوڑا جہا توجہ فرمایا ہو کڑے کپڑا کھچ دے رہے اللہ پاک تھوڑا بلا فرمائے تھوڑا جہا دے کولا خیال کر لو موزہ ٹپی نہ لے رہے نصیر لالیاں دلا نگری دے آنا لے ہو اللہ شہادت کے چھٹے دے غیور آشکان رسول دا دوڑا آنا قبول فرماوے 71 لاشے حسین لے آدے لے کسے واری حسین جنہیں ڈولیا جویں علی اصغر دی واری ڈولیا ہے علی اصغر دی ریت نال قبر دی ٹپی بنائی ہے سویر زمین تو پشاں ہٹائی ہے بہن ہاتھ موٹے تے رکھ کے آنی امیرا قبر ٹریا ہے یہ جنوں دبیا اصغر ٹریا ہے جنوں دبیا حسین دی آڈی طرح نکل گیا فرمایا میری بہن گھوڑیاں دیاں نگا پانتر کریاں نے علی اصغر دا سینہ چھوٹا ہے جدو میرے اصغر دیاں گھوڑے دیاں ٹاپاں سیلے تے رجن گیا میرے پتر دیاں بوٹیاں بکھر جان گیا نمی جی کھود تے قبر حسین اصغر نو دفنا دیتا لے مال کا کچھ نہیں رکھیا میں دامن چھاڑ حسین وکھا دیتا میرے ویروں بڑی داستان اٹھی ہے یہ جمعہ دا دیہڑا آئی 10 محرم دا غرام محرم الغرام دا دیہڑا آئی جدو میرا حسین واری واری ساریاں نو ٹردا رہیا ہے مڑ کی ہویا ہک ہک کر کے ٹر گئے سارے بڑیاں بڑیاں موتاں دے جاوید ہے کچھ دیاڑے پہلے میں گجرات دے علاقے گیا ایک بیرائی جدو بہن دی لاش چاون لگے لے بہنا ڈگ پئیاں نے آئے ساڈا ایک کبیر ویڑا ویلا ہو گیا ہے جنہ بہنا دا ایک کبیر ہوئے بہنا کملیاں ہو جاندیاں نے جس زینب دے سامنے حسین اس آئے سی جس سیدہ زینب دے سامنے 9 بیراواں دے سر نیزے تے چڑھ گئے ہو سو
کیڈا منظر اوکھا سی علی اکبر علی اصغر تے قاسم سارے واری واری جانا قربان پہ کر دے لے ایک گھڑی اجلی بھی آئی علی حسن میرے مولا حسن بادشاہ دے پتر نے اج توید لایا لا کے آکھیا چاچا توید پڑھ میرے پیو حسن آکھیا جدو میرے ویر ویرا حسین نے اوکھا ویڑا آ جاوے پترا توید کھول کے میرے چاچا اپنے چاچے رو دیویں آج اس تو اوکھا ویڑا کوئی نہیں میرے ویروں جدو میرے مولا حسین خط پڑھیا حسین دیاں ٹیکراں نکل گئیاں سجدے وچ پے گیا گل میرے ویرا ماں جایا حسن کیڈی پن باری سر تے سر چھڈیا اوتھے لکھیا آیا میرا ویر حسین جدو تیری جوڑی ٹرے میرا اصغر میرا قاسم بول نہ جاویں اپنے پتراں دا صدقہ میرا قاسم بھی ٹوری کربلا چویں واری حسین لک تے ہاتھ رکھ کے اٹھیا ہے ایک جوان پتر علی اکبر دی واری دوجا قاسم دیاں بوٹیاں کٹھیاں کر دیا حسین ڈول گیا تویں اٹھ ہوئے پتر شبیر چائے وچ کربل دے میدان ایک